اے طلبہ دی ہے شان اے جانے پاکستان، اے طلبہ دی ہے شان اے جانے پاکستان، ایندہ نعرہ ہے قرآن ایندے اچھے اذان، ایندہ نعرہ ہے قرآن ایندے اچھی اذان، ایندہ نعرہ ہے قرآن ایندے اچھی اذان، ایندے شیر دل جوان ہووے صلی دی امان، ایندے شیر دل جوان ہووے صلی دی امان، تنگ تھیندا ہے جہان ایندے دیکھ ارمان، تنگ تھیندا ہے جہان ایندے دیکھ ارمان، ایندے تیر تے کمان تو ڈردا ہے شیطان، ایندی سونی سچی ریت ہر جاتے اے دی جیت، اے دی سونی سچی ریت ہر جاتے اے دی جیت، میں اے دی سونی سچی ریت ہر جاتے اے دی جیت، میں تاں قسمہ چائی وداں، جو قسم اٹھا کے چلنا چاہتا ہے آصف کے ساتھ ہاتھ کھڑا کر کے، میں تو قسمہ چائی وداں، تسی نہیں چلنا چاہندے، جڑا چلنا چاہندے ہاتھ کھڑے کر کے، میں تاں قسمہ چائی وداں جیساں مرساں دے نال، آؤ اے آصف دے نال چلو اے آصف دے نال، آؤ اے آصف دے نال چلو اے آصف دے نال، میڈی اے آصف جناب حق سچ دا نصاب، میڈی اے آصف جناب حق سچ دا نصاب، اے شہادتیں دا باغ سونی سچی اے کتاب، اے ظلم دا حساب، اے ظلم دا حساب، اندی اے میڈی اے آصف دی تاب، کڈاں آندے ہیں نواب گھنے آسی انقلاب، اے بزرگیں دی وراثت، اے بزرگیں دی وراثت دیسی بانے کو سنبھال، آؤ اے آصف دے نال چلو اے آصف دے نال، آخری فقرہ، حق سچ دا سوال ڈاڈا سونا ہے جمال، حق سچ دا سوال ڈاڈا سونا ہے جمال، اے ظلم دا زوال مظلوم دا اقبال، اے ظلم دا زوال مظلوم دا اقبال، کیا ہے کفر دی مجال لاوے متھا ایندے نال، کیا ہے کفر دی مجال متھا لاوے ایندے نال، ایندہ ماضی ایندہ روشن ماضی حال، اے شان استقبال، اے اللہ سیندہ مال، اے ہر دم مالا مال، اے اللہ سیندہ مال، اے ہر دم مالا مال، بڈھے گبرو چھوٹے بال، بڈھے گبرو چھوٹے بال، ایندے نال نال نال، آؤ اے آصف دے نال چلو اے آصف دے نال، آؤ اے آصف دے نال چلو اے آصف دے نال، السلام علیکم۔ دعوت قرآن و حدیث مرکز جمعیت اہل حدیث پاکستان۔